ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال إنما يتقبل الله من المتقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم حضرات ذی وقار معزز علماء کرام اور میرے بہت ہی محبوب اور پیارے دوستوں بھائیوں، توحید و سنت دے متوالو پروانوں، اج پہلی دفعہ اللہ دی توفیق نال تواڈی زیارت دا شرف نصیب ہو رہے ہیں۔ میری اور تواڈی ایتھے آمد دا مقصد محض پہلے نمبر تے اللہ دی رضا ہے اور دوسرے نمبر تے قرآن و سنت دی اشاعت ہے۔
میں اللہ دے دربار وچ بڑی ذلت دے نال دعا گو ہاں کہ او ذات حق مینوں بھی حق سچ آکھن دی توفیق دے وے، اور پھر اس تو بعد اساں ساریاں نو اس حق نو حق سمجھن دی بھی توفیق دے وے، اور پھر اس تو بعد اس دے اتے عمل پیرا ہو کے ثابت قدم رون دی بھی توفیق دے وے۔ خصوصی خطاب اج دی اس محفل دے اندر انشاءاللہ مہمان خصوصی فرمان گے، میں انہاں دی آمد تک چند گزارشات اس نیت نال عرض کرنا چاہنا کہ کچھ ایسیاں گلاں اللہ تبارک و تعالی سانو ایتھے سمجھا دے وے جس دے نتیجے دے اندر سانو بارگاہ الہی دے اندر مقبولیت نصیب ہو جائے، کیونکہ انسان دا کوئی بھی فعل عمل، کوئی سعی، کوئی کوشش، کوئی کم اس دا کوئی فائدہ مرتب نہیں ہو سکتا جتنے تک او اللہ دی بارگاہ وچ قبول نہ ہو جائے۔ آج اسی لوگ دنیا دے ہر معاملے دے اندر محنت کردے ہیں، اور ساڈی کوشش یہ ہوندی ہے کہ ساڈے اندر کسے نہ کسے بہانے کچھ قابلیت آ ونجے۔ مثال شاگرد طالب العلم نوجوان ہے، وہ پڑھائی کیوں کردا ہے؟ تاکہ میں کسے کھاتے دا بن ونجاں، قابل بن ونجاں۔ قابلیت دی فکر، عہدے دی فکر، دنیا وچ عزت دی فکر انسان کردا ہے۔ ٹھیک ہے، کرنی چاہیے، یہ دے وچ کوئی حرج نہیں۔ دنیا چ انسان نو متحرک ہو کے رہنا چاہیے، کوئی نہ کوئی مصروفیت اختیار کرنی چاہیے، کسے نہ کسے شغل دے نال وابستہ ہونا چاہیے، جائز شغل، تعلیم ہوئے، تحقیق ہوئے، تحریر ہوئے، تقریر ہوئے، کوئی اس دا شعبہ ہو سکتا ہے، کیونکہ خالی دماغ بندہ جڑا ہے نا، فارغ بندہ، اس دا دماغ شیطان دا گھر بننا ہے۔ خالی جو ہوندا ہے، ویلا جو ہوندا ہے، فضول جو ہوندا ہے، اس واسطے وہ پھر شیطان اس نو غلط رستے تے چلا دے۔ قابلیت واسطے محنت بھی ضروری ہے، لیکن میرے بھائیوں میں گزارش اج یہ کرنا چاہنا تھوڑے سامنے کہ قابلیت بھی اتنے تائیں کسے کم دی نہیں جتنے تک اس دے نال قبولیت شامل نہ ہو جائے۔ جتنے تک اللہ دے دربار وچ بندے نو قبولیت نہیں ملدی، اتنے تک انسان دی کوئی قابلیت کسے کم دی، کوئی قابلیت اس دا کوئی فائدہ نہیں۔ ہاں دنیاوی فائدہ ہو سکتا ہے، لیکن دنیاوی فائدے نو اگر وہ دی حقیقت ویکھی ونجے تو انہوں فائدہ آکھن واسطے بھی دل نہیں کریندا۔
کیونکہ جیڑی حقیقت دنیا دی اور جیڑی تھوڑی جئی مدت دنیا دی، اے آخرت دے فائدے دے مقابلے دے اندر ایک ذرے دے کروڑویں حصے دا بھی اے مقابلہ نہیں۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر وابقا، اللہ بھی قرآن وچ فرمایا تساں ترجیح دیندے ہو دنیا نو، لیکن تنوں کون سمجھاوے کہ والآخرت خیر وابقا، اس تو بہتر چیز جیڑی تے باقی رہن والی چیز ہے وہ دنیا نہیں بلکہ وہ آخرت کا فائدہ ہے۔ اس واسطے آج جلسے ایک کانفرنساں، اتنے خرچے، اتنی دعوتاں، اتنے کھانے پکانے، مہمان، میرے بھائی یہ کوئی رسم نہیں جڑی سال تو بعد نبھائی ویندی، کوئی رسم نہیں، نہ ایتھے کوئی اس جلسے دا مقصد کوئی کسی دی سالانہ برسی مناونا ہے، نہ کوئی عرس دا چکر ہے، نہ کوئی ہور معاملہ ہے۔ انہاں محنتاں دا اصل پچھو بنیادی مقصد اے ہے کہ سانو دنیا دے اس جھنجٹ جویں اسی مستاں نا، سانو کچھ آخرت دی یاد دلائی جائے، بس صرف یہ مقصد ہے۔ پھر علماء اپنے اپنے انداز بیان کر دیں۔ میں بھی دو گزارشات کرنی ہیں، توجہ کرے سو، بس میرے دو لفظ یاد رکھو میں کیا عرض کر رہا ہوں۔ ایک ہوندی ہے قابلیت، ایک ہوندی ہے مقبولیت۔ قابلیت ہوندی ہے انسان دنیا دے معاملات، کوئی ذمہ دار ہے، جاگیردار ہے، کاروبار ہے، کوئی اچھا، کوئی مال ہے، دولت ہے، پیسہ ہے، شہرت ہے، عزت ہے، عہدہ ہے، منصب ہے، جاہ جلال ہے، کوئی قابلیت، لیکن میں عرض کر رہا ہوں اتنے تک کسے کم دی نہیں جتنے تک اے دے نال مقبولیت اللہ دی طرفوں شامل نہ ہو جائے۔ بس یہ لفظ ذہن وچ رکھے سو دو تے میں دو گزارشات کرنا اللہ دی توفیق نال۔ مثال دے طور تے عرب دے اندر نا، مکے دے اندر حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے بڑے بڑے مخالف ہیں لوگ۔ ایک آپ دا بڑا ازلی دشمن آ، اس دا نام آئی ولید بن مغیرہ۔ بولو جی کیا نام آئی؟ ولید بن مغیرہ۔ اتنی قابلیت والا تساں حیران ہو ویسو، مکے تو لے کے طائف تک اس دی زمین پھیلی ہوئی۔ تواڈے چوں کچھ دوستاں نوں شاید معلوم ہو سی مکے تو طائف دا کتنا سفر ہے؟ غالباً ہے کوئی 300 کلومیٹر کا، تقریباً 300 کلومیٹر لگاتار اس دی زمین، اتنا بڑا زمین تھا۔ قابلیت ہے نا، اب دنیا والیاں دے نزدیک قابلیت اسے نو آدھے نا، قابلیت ہے سالانہ آمدنی۔ ابن عباس فرماندے مکے تو طائف تک وہ دی زمین ہے۔ حضرت سفیان ثوری رحمہ اللہ فرماندے نا سالانہ آمدنی اس دی اس دور 1 کروڑ دینار ہے۔ آج تو 1400 سال پہلے کروڑ، اندازہ لاؤ اس دی دنیاوی قابلیت دا۔ ذمہ دار ہے، جاگیردار ہے، اور وہ دیکھو دنیا دا پیسہ، دولت کتنی زیادہ۔ پھر ریحانہ قریش دا لقب ہے، قریشیاں چو جڑی اس دی عزت ہے، جڑا اس دا منصب ہے، کوئی اتنا سردار اچا نہیں جتنا او ولید بن مغیرہ اچا سردار ہے۔ ہر فیصلہ اس دے دربار ہے، ہر معاملے دا حل اس دے کو، ذہین ہے، فتین ہے، سب کچھ ہے، ذہانت بھی ہے، متانت بھی ہے، فطانت بھی ہے،
پیسہ بھی ہے، زمین بھی ہے، جاگیر بھی ہے، دولت بھی ہے، نوکر چاکر، حشم و خدم، ساری دنیا دیاں قابلیتاں جڑیاں سمجھیاں ویندیاں نے دے کول موجود ہیں۔ اچھا چلو اس دی قابلیت دا میں تنوں ایک مظہر دساں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورۃ المومن، پہلی آیت، 24واں پارہ۔ اللہ کریم فرماندن حامیم تنزیل الکتاب من اللہ العزیز العلیم۔ انہیں بیٹھے راسو تے مہمان کی میں بیان کرے سن کچھ ہلو جلو، ایک بار آکھو نا سبحان اللہ زور نال سارے، زور لا کے ذرا سینے دا زور لاؤ نہ آکھو سبحان اللہ۔ ایک سنن دا ماحول پیدا کرو۔ اتھے بان اللہ نہیں بول سکتا جتنے تک سنن آلے وہ دو کل بلوامن نہیں، یہ تو اور کوئی مقصد نہیں ہوتا ہے، محض تعلیم و تعلم ہوتا نا، چونکہ ایک کلاس ہے چاہے کوئی شاگرد بیٹھے ہوں میں تے استاد صاحب پوری کوشش کریں کوئی شاگرداں دی کسی دے سر تھلے کوئی ہنج کوئی ہنج او کے کیفیت ہو سی او کچھ سکھ سکتا ہے شاگرد؟ بالکل وہ مثال ایک خطاب یا تقریر نہ سمجھو، انہوں سمجھن سمجھامن سمجھو۔ میں عرض کر رہا ہوں ولید بن مغیرہ دی قابلیت، اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم مسجد حرام دے اندر موجود ہیں، مطاف دے اندر وہ جگہ جتھے طواف کیتا ویندا اس نو آدن مطاف، اتھائی موجود ہیں۔ اس سورۃ المومن اتریے نازل ہوئیے، اللہ دے نبی وہی تو فارغ عمر تو بعد اس سورۃ المومن دی تلاوت شروع کر دیتی۔ حامیم تنزیل الکتاب من اللہ العزیز العلیم، غافر الذنب وقابل التوب شدید العقاب ذی الطول لا الہ الا ہوا الیہ المصیر۔ اکھلوتا کول سندا اے ولید بن مغیرہ، اے آیت آئی اللہ دے نبی جی نے تلاوت فرمائی۔ ولید بن مغیرہ نے اس آیت نو جڑے ویلے سنیا ہے اپنے کنہ دے نال، یقین منو اتنا پڑھیا لکھیا سمجھدار بندہ، گل دی تہ تک پہنچ ونجن والا بندہ، اے دو آیتاں پوری صورت نہیں، دو لائنہ دو آیتاں صرف اج سنیاں ہی اس تے اتھائیں کھل ہو کے آدھا ہے مینوں اللہ دی قسم ہے اے کسے بندے دا کلام نہیں ہو سکدا۔ اے کافر اے ذہن وچ رکھیا ہے مرے ابھی کفر تئیے مدس نہ گوگل، میں اے صرف دسیندا پیا بھی ذہین کتنا، قابلیت کتنی ہے، اس دنیا دا مال بھی موجود ہے، زمین بھی موجود ہے، پیسہ بھی موجود ہے، چودراٹ بادشاہت سرداری بھی موجود ہے، لیکن اللہ اللہ
قابلیت ہے، لیکن میں ایو پیارز کرے نہ قابلیت ہوئے تے مقبولیت نہ ہوئے تا بندے دا بیڑا کدی پار نہیں لگ سکتا۔ اللہ اللہ۔ جڑ ویلے اس نے گل کی تیے ابو جہل بھی کولے، اے سمت دا فرعون ابو جہل، اس سنے آتے اس آکے آئے تا بڑا کم خراب ہے، اگر ولید جیا بندہ ساڑے ہتھوں نکل گیا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا، ساڑی تک کمر تروٹ ونجنی، اساڑے پلے تک گجرانا نہیں۔ اس واسطے جویں بھی ہوئے اس نو روکیا ونجے کہ نہیں محمد الرسول اللہ دے اتے ایمان نہ لے آوے، یعنی اسے نیت لئی کہ ہن اس بندے دا میں ہر وقت پہرا دینا ہے، انہوں میں روکنا ہے، اس نو میں اس پاسے آمنا۔ آج جی میں آج بھی حق سندہ ہے نا، جڑے ویلے کوئی بندہ قرآن سندہ ہے، اے تاثیر جڑی ویلے جس ویلے اتھے موجود آئی، رب کعبہ دی قسم اج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان تا کوئی نہیں ساڑے کول، لیکن قرآن تے ہے نا ساڑے کول، جڑی تاثیر اس ویلے آئی قرآن دی، رب کعبہ دی قسم 1400 سال گزرن دے بعد اس تاثیر چ آج تائیں بھی ایک ذرہ برابر فرق کوئی نہیں آیا۔ قرآن اچ تاثیر ہے، جڑا ذرا بھی دل دا بھانڈا سدھا رکھ کے بہ کے سندا ہے نا، انہیں دل دیاں کلیاں چیر کے تے اندر لگا آندا ہے قرآن، لیکن شرط برتن سدھا ہوئے۔ انج پیارا وے نا تے میں پڑھدا رہاں ساری رات، میرے تو پیچھے دو اور مہمان بھی آ کے پڑھے نا، ایک رحمت دا قطرہ بھی نصیب۔ تے جے اگر ہوئے دل ایتھے تے میں ہکو آیتی پڑھاں تے ترجمہ چا کراں تے سمجھاواں چا، ایتھوں اٹھی سے بعد اچ اللہ دی رحمت دا مستحق اللہ پہلے بنا دے۔ اس واسطے میری گزارش ہے، ضروری نہیں کہ جتنے بندے بیٹھن اے کوئی میرے ذہن رکھنا لینا، میرے دوسرے بھائی بھی آئے بیٹھے ہو سے ایک گزارش کرنا، آج ایک باری ہر شاہ ذہن جو کڑ کے ببو اے سنو کہ میں قرآن کریم سن رہا بس دل سدھا رکھ تے تاثیر بڑی نے۔ ایک بادشاہ غالباً، چلو ادھر نام میرے ذہن اچ نہیں آ رہا، اس دے وزیر نے نا اللہ اللہ اے آکھیا کہ قرآن اچ بڑی تاثیر، وزیر نہیں ایک عالم، اس دے دربار دا ایک عالم، قرآن دی بڑی تاثیر، او مننے نہیں قرآن اچ لفظ ہے، ہور کیڑی شے ہے ساڈے سامنے نہیں لفظ ہیں، اور بھی کتاباں تھوڑی ہیں، لفظ اچ تاثیر کتھوں آ گئی؟ اس بڑی کوشش کی تھی میں نے کہ سمجھاواں بھی قرآن اچ تاثیر ہے، او دے پلے گل اخیری اس آکھیا، گل تو عجیب جائیے لیکن میں تمہیں سمجھاون واسطے، اس آکھیا کتے دا بچہ او کتے دا پتر، ہجے تائیں اگلی گل اس کوئی نہیں کی تھی، صرف اتنی اس گال ہی کڈی آئی تے او تا بفر گیا، او چہرہ او دا سرخ ہو گیا تے اس آکھیا تیری جرت کیویں ہوئی ہے کہ تو میں نو گال کڈی ہے؟ اس آکھیا گال میں تن کوئی نہیں کڈی، میں تن سمجھا کے تن سمجھ نہیں آ رہی، میں سمجھاون دا نواں طریقہ اختیار کیتا ہے، اے جڑا میں منہ چو آکھیا کتے دا پتر، اے بھی تے لفظ نہیں، تے انہاں لفظاں دی اگر تاثیر نہ ہوندی تو ہن تیرا چہرہ رتا لال کیوں ہو گیا، غصہ کیوں آ گیا؟ گال دی اگر برے لفظاں دی تاثیر ہو سکتی ہے تے اللہ دے کلام وچ تاثیر کیویں نہیں ہو سکتی؟ بعض اوقات ان کر کے بھی سمجھاونا پوندا نا کسے نو۔ بہرحال اساں تے مندے آ نا کہ قرآن وچ تاثیر، سمجھو جی، حامیم تنزیل الکتاب من اللہ العزیز العلیم غافر الذنب وقابل
التوب شديد العقاب ذي الطول لا إله إلا هو إليه المصير۔ جڑے ویلے اس نے میرے نبی دی زبان چوں آیت سنیے، ابو جہل اس دے پیچھے پیچھے اس دے نال مناظرہ کردا ہے، مباحثہ کردا ہے، مجادلہ کردا ہے، اس نو روکن دی کوشش کریندا ہے جو کسے طریقے اس نو میں روکاں۔ اگر اس بندے نے اسلام قبول کر لیا تو اس پورے علاقے دی خیر کوئی نہیں، کیونکہ یہ تا گل بالکل لکھی ہوئی ہے جو الناس علی دین ملوکہم، لوگ تا اسے دین دے اتے چل دین جڑا دین سرداراں دا ہوندا ہے، نچلا طبقہ اسے دین اتے چل دا ہے جڑا سرداراں دا دین ہوندا ہے۔ جرت نہیں ہوندی غریب طبقے تے تلویں طبقے دی کیوں مقابلے چاہ ونجن، اللہ مگر جس نو اللہ ایمان دی توفیق دے وے تا الگ بات ہے، ورنہ اکثر انہی ہوندا رہندا ہے جو لوگ سرداراں دی تابعداری کریں دن۔ ابو جہل سوچے آج اس بندے اسلام قبول کر لیا تا ایو تے سب تو وڈا سردار، لہذا ساڑے ملک دے اندر تے علاقے دے اندر تا بڑا دین پھیل ونجنا ہے آمنہ دے لال دا، اس واسطے ہووے نہ ہووے کسے طریقے اس نو روکو۔ چنانچہ اس نے اس نو روکیا، او دے کتے سر دے اتے بہ گیا تے آکھیں لگا میں اتنے تک تینوں اتھوں ہلن نہیں دیونا۔ آخر ابو جہل دا بھی تا مقام ہے، ابو جہل بھی تا کوئی عام بندہ نہیں، بڑا سردار ہے انہاں عرب والیاں دا تے مکے والیاں۔ وہ بہ گیا تے آکھیں لگا میں تینوں اتنے تائیں تو چھوڑنا نہیں تے تیرا میں تیری جان نہیں چھوڑنی جتنے تک تو اس معاملے نو کلیر نہیں کرنا، میرے سامنے تے اقرار نہیں کرنا۔ وہ آکھیں لگا اچھا ٹھیک ہے یار، حد کر چھوڑیے تمہیں میں نو سمجھاون تے روکن دی، ٹھیک ہے میں کدہ ہی نہیں ویندا، میں تا صرف ایک واری عارضی میرے اتے اثر ہویا تے میں گل چکیتی آئی، ورنہ ایسی کوئی گل نہیں، میں نہیں ویندا، میں اپنے دین دے اتے آں۔ لیکن اس نو شک چونکہ بہت زیادہ ابو جہل نو، اس نے آکھیا اچھا میں نو یقین تا آمنا ہے جتنے تائیں تو کوئی لفظ نہیں بولنا اس کلام دے بارے، کوئی اپنا تو کومنٹ نہیں دیونے، اپنے کوئی تبصرہ نہیں کرنا، تجزیہ نہیں کرنا، اتنے تک میں تیری گل نو کدی تسلیم نہیں کرنا۔ چنانچہ اللہ دا قرآن آدھا ہے اس ابو جہل دے اس بڑے اسرار دے اتے، اس موقع دے اتے اس بندے ولید بن مغیرہ نے سوچیے اپنے دل دے چبات بھئی میں کیڑی گل کران جے دے نال اس نو تسلی ہووے، انہیں سوچیندہ ویندہ تے سوچیندہ ویندہ اللہ دا قرآن اس دی سوچ نو قرآن کریم دے اندر 29ویں پارے سورۃ المدثر دے اندر پیا بیان کر دے۔ اللہ فرمان دے انہو فکر وقدر فقتل کیف قدر ثم قتل کیف قدر ثم نظر ثم عبس وبصر ثم أدبر واستكبر فقال إن هذا إلا سحر يؤثر۔ اس نے سوچی اپنی گل انہیں سوچی، اللہ دا قرآن بیان کردہ ہے، اس سوچیا تے ایک گل چا بنائی، اللہ دا قرآن آدھا ہے فَقُتِلَ كَيْفَ قَدَّرْ، ہلاکت ہوئے تیرے واسطے تو کتنی وڈی گل گھڑی ہے اپنے دل دے نال، حالانکہ تیرا دل گواہی تا دتی کھلوتا جوے کسے انسان دا کلام کوئی نہیں، لیکن وط بھی تیرے ہوتے پھٹکار پئیے میری، اس واسطے تو اتنا کچھ ویکھن دے باوجود ود تو اسے دے نال پہ رل دائیں۔ اللہ دا قرآن پہ پلوتے دین دائیں اس نو فَقُتِلَ كَيْفَ قَدَّرَ ثُمَّ قُتِلَ كَيْفَ قَدَّرَ، ایک واری نہیں اللہ دوے واری وط آکھیا، اوہ لفظ جڑا پہلے آکھیا، اللہ دوبارہ لگ دائے، اللہ نو بڑا وڈا غصہ ہے اس ظالم دے اتے، اللہ نے قرآن دے اندر اس دی اس گل نو نقل کیتا کہ اللہ کریم فرمان دے ثُمَّ نَظَرَ ثُمَّ
عبس وبصر ثم ادبر واستكبر اس ویلے ویکھیا تے وت تیوری چڑھائی اپنے متھے اتے وٹ پائے وبصر تے منہ بنایا ثم ادبر تے منہ پیچھا پھیر گیا واستكبر تے غرور کرن لگا تے آکھن لگا ان هذا الا سحر یوثر آکھن لگا یار تو مطمئن رہے ون من تا اے لگدا ہے جو محمد معاذ اللہ جادوگر رہے تھے اس کوئی جادو چکیتا ہے میرے اتے تاثیر دا انکار کوئی نہیں سکیتا تاثیر تا چونکہ ہوئی آئی دل تا بدلیا اس واسطے آدھا ہے جیڑا میرے اتے اثر ہویا ہے میں نو ہون سمجھ آئیے اثر کلام قرآن دا کوئی نہیں اے اثر تا اس دے جادو دا جیڑا اس میرے اتے کر چھوڑے دل نو جے جندرے لگے کھلوتے ہو میں انتا وطا ہی نہیں ہوندہ نہیں میرا بھائی سمجھی بھی کھلا ہے گل دا پتہ بھی لگ گیا ستہ تک بھی اپڑ گیا ہے قابلیت چونکہ بہت زیادہ ہے لیکن جو اتو مقبولیت نہ ملی ہوئے تو وطا ہی نہیں ہوندہ نہیں اس واسطے کبھی بندہ دنیا وچ تکبر نہ کرے اکڑے نہیں غرور نہ کرے بڑائی نہ بھی کھاوے اللہ اے ذہانتاں تے اے تجربے تے اے متانتاں تے اے جناب بڑی سمجھداری تے اے دانائی تے ساریاں چیزاں تباہ و برباد ہو ویسن جی اللہ دی طرفوں قابلیت بندے نو قبولیت نہ ملے اس واسطے اپنی قابلیت دی اتے کدی بھی مان نہ کر ہمیشہ اپنا سر جھکا کے ودا رہو تے اللہ دے کلو دعاواں مگدا رہو ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب اللہ اول تعین کر جو میں نو ہدایت دے چھوڑ اہدنا تے وقت اس دیوتے پکا کر تے پکا بھی انج کر جو جہان جیڑے جھکڑ گھل دے روین تے جڑیاں عظمیشاں تے فتنے تے مصیبتاں تے تکلیفاں آندیاں رہ ونجن زندگی دے ہر موڑ دے اندر میں نو اتنا پکا کر جو میرے قدم کدی ہدایت تو ہلے نا وجعلنا للمتقین اماما ہائے ہائے یہ دعاواں سکھائیں گے بہرحال ایک قابلیت والا لیکن اللہ دی طرفوں قبولیت نہیں ملی اللہ تا دیونا چاہتا لیکن اس لئی اللہ تو قرآن کریم سن کے تا دل تا بدل گیا لیکن یہ چیز انسان دے اپنے اختیار دے اندر ہوندی ہے اے قبولیت جنو آدے ہو نا متا کو بھئی یہ کوئی ساڑھو تا جبر ہو گیا بھئی اے جنتی بنا دیتے گئے تھے اے جہنمی بعض لوگ سوچیں اے تقدیر دے مسئلے بحثاں کر دیں یار ایک کیویں ہے ادو اللہ جو چاہے اوہی ہوندا ہے تے جے اللہ سانو چاہے انجی آئی تے مڑے ساڈا قصور کیڑا ہے ہر بندے دے ذہن شیطان پیندا لیکن اے بھی سمجھ دے جاؤ اے جڑی تقدیر ہے نا تقدیر ویسے تے اس وچ بحث وچ منع کیتا گیا روکیا گیا حضور نے منع فرمایا لیکن چونکہ لوکاں دے دل وچ غلط فہمی ہوندی ہے ایک جملہ عرض کرے سا تاکہ غلط فہمی نکل ونجے تقدیر دا معنی ہوندا نے میرے بھائی علم الہی سادہ سمجھاواں تانوں تقدیر کے نو آدے نے علم اللہ دے علم نو یعنی میں جم کے جیڑا کچھ کرنا ہے اللہ نو پہلے پتا ہا کہ نہ پتا بجڑا اللہ نو پتا نہ او اللہ لکھوا چھوڑیا کرنا میں اپنی مرضی نہ لے بدبخت بنا خوشبخت بنا سعید بنا یا شقی بنا او سارا میری اپنی مرضی تے اختیار دے اتے منحصر رہے لیکن اللہ جڑا لکھا چھوڑیا فلانا جنتی تے جہنمی تے اچھا تے برا تے او اللہ اپنے علم نو لکھوایا او دے وچ ساڈے اتے کوئی جبر امید ہے میں تھوڑے ذہن چ اشکال ختم ہو گیا بہرحال اللہ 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 دا قرآن دا ان هذا الا سحر یؤثر ان هذا الا قول البشر پہلے اتھے کھلو کے آدھا ہے جو اے بندے دا کلام نہیں لیکن اتھے کھلو کے آدھا ہے وہ تو اس دے اسرار تو بعد ان هذا الا قول البشر اے تیار کسے بندے دا کلام ہے کسے جادو چکیتا ہے میرے اتے اثر ہو گیا ہے اگوں اللہ دا قرآن فرماندا ہے سأصلی
اصلیہ سقر وما ادراک ما سقر لا تبقی ولا تذر لواحۃ للبشر علیہا 19 اور ٹھیک ہے جے تو میری طرف ملن والی ہدایت نو اپنی بدبختی دی بنیاد دے اوتے ٹھکرا چھوڑیا ہے، دوستیاں دے وچ آ کے تے ٹھکرا چھوڑیا ہے۔ اج وی انج ہوندا ہے، بعض اوقات مسئلہ دلوں منی وداوندا ہے بندہ، لیکن دوستیاں چ آ کے اونج تے یار میں ادھر کوئی نہیں ونجنا، لیکن بیلی لے گئے اونج تک کہ میں میرا عقیدہ ہے بے نظر و نیاز اللہ دی ہوندی، صرف انج بس وہ تو پی لیا گھٹ بس چلو بیلی دوستاں چ بیٹھے اس انج کریں دیا کہ اس ظالم بھی انج کیتا ہے، اس دوستی چ آ کے ابو جہل دی دوستی دی قربانی نس دتی، الٹا ایمان دی قربانی پہ دیندا ہے۔ اج بھی اساں انج کریں دیا، اساں دوستیاں دیاں قربانیاں نہ دیندے، اساں بھی ایمان دیاں قربانیاں دیون لگ پیندے ہاں۔ اے دا مطلب ہے ایمان دا انج نہ بنائی ودیاں ساڈے دل وچ ایمان ہجے پکا ہویا، دل وچ ایمان نو پکا جیڑا تواڈے سامنے کوئی معاملہ آ جاوے تو آکھ میں ہر رشتہ قربان کرن واسطے تیار ہاں، لیکن ایمان والا رشتہ کدی چھوڑ، ایمان والا رشتہ نہ چھوڑ سکتا، اتنا مضبوط ہو جائے۔ اللہ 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 فرماتے ہیں سأصلیہ سقر، اسیں نو بھڑک دی ہوئی اگ وچ داخل کرساں۔ او وہ قابلیت اللہ ما ادراک ما سقر، تو کے جانے جو او بھڑک دی ہوئی اگ، او سقر کیا ہے، او جہنم کیا ہے۔ لا تبقی ولا تذر، او جیڑا اس دے وچ ویسی اس دے پلے او کئی شے چھڑے سی۔ بہرحال ایک میں مثال دیتی، قابلیت تو بڑی آئی دے وچ لیکن قبولیت اس واسطے وہ سارا دنیا دا اس دا بنایا ہوا نظام اس دے کسے کم، انجام کیا نکلیا؟ جہنم۔ بولو انجام کیا نکلیا؟ جہنم۔ اس تو عبرت پکڑو اس واقعے تو اور اس ذہن سے رکھو اللہ اپنی رحمت فرما، ایک قابلیتاں بھی تیریاں دیتی ہوئیں، لیکن اپنی رحمت کر اس تو وڈی نعمت قبولیت والی بھی سانو نصیب فرما۔ اللہ اکبر کبیرہ۔ ایک مثال میرے خیال تو میں قبولیت دی بھی سناواں تاکہ گل پوری ہو جائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عبس وتولى أن جاءه الأعمى۔ اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم اسے مطاف وچ بیٹھے اور جتھے اس آیت سنی حالت وے جو اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم اس موقع دے اتے دعوت دے رہے ہیں۔ کس نو؟ وہ مکے دے بڑے بڑے سردار، اگے پیچھے تو گل نہ سن دے، لیکن آج ابو جہل بھی آیا بیٹھا حضور دے سامنے۔ اچھا ٹھیک ہے، سن دیاں تواڈی، دسو کے فرما دے۔ ہور انجار عتبہ، ابو جہل، ابئی، بڑے بڑے سردار حضور دے، یہ بچوں کے سردار آکڑ ہوندی ہے، اس واسطے اے بیٹھے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم دے کولوں مسئلہ سمجھ دے۔ اچانک انہوں ہویا کہ اتوں ایک نابینا آ گیا، نام عبداللہ بن شریح بن مالک بن ربیعہ زہری المعروف عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، زور نہ لاکھو، رضی اللہ تعالی۔ اے چونکہ نبی نے
اس نو پتہ کوئی نہیں جو اللہ دے نبی جی کیڑی مصروفیت دے وچ بیٹھے نا، اور انہاں دا مطالبہ بھی ہوا انہاں مکے دے سرداراں دا کہ اتنے تک اساں تیری گل نہیں سننی جتنے تک اے دوسرے نو ذرا سائیڈ تے پاسے نہ کریں۔ اللہ دے نبی جی ایک دفعہ بیٹھ گئے، انہاں نو نال لے کے الگ نشست مجلس دے اندر انہاں نو سمجھایا جا رہے ہیں، باقی تا کوئی نہیں نیڑے آیا۔ اے چونکہ نبی نے اس نو گل دا تے پتہ ہی کوئی نہیں جو اللہ دے نبی جی کیڑی مصروفیت دے اندر ہیں۔ اے آیا تے آندیاں ہی سدھا اللہ دے نبی جی دا پتہ رستہ پوچھاں دیاں تے آ گیا تے پہنچ گیا اس محفل تے مجلس دے قریب جتھے اللہ دے نبی جی ابو جہل تے بڑے بڑے سرداراں نو دین دی تبلیغ بیٹھے کریں دن تے مسئلہ سمجھاون دی کوشش پہ کریں دن۔ اے دوروں آیا تے آ کے آکھن لگا علمنی یا رسول اللہ منا علمک اللہ۔ اے اللہ دے نبی جی میں تہاڈی خدمت وچ وقت کڈ کے آ گیا، اس واسطے آیا جو تہاڈے کولوں بیٹھ کے میں کچھ دین دیاں گلاں سکھتا رہا سا، تہاڈے کولوں بیٹھ کے میں قرآن سکھساں، تہاڈا فرمان سکھساں، دین تے ایمان دیاں گلاں سکھساں، اپنی زندگی نو بہتر بناون واسطے دین سکھن واسطے آ گیا۔ او ویکھتا صحیح نابینیاں دے اندر بھی اتنی تڑپ ہے جو رستے پوچھا کے آ گئے نا اللہ دے نبی جی دی محفل چ دین سکھن واسطے۔ اج ساڈے کول ٹائم کوئی نہیں دین سکھن واسطے، اج دنیا دا ہر کم اسی کر لیا ہے لیکن دین واسطے ساڈے کول ٹائم کوئی نہیں، اور دین تا رہ گیا پیچھے، فرض نماز پڑھن دا ساڈے کول ٹائم کوئی نہیں۔ جے پوچھئے یار کیوں نہیں پڑھدا، کیوں نہیں آندا مسجد تے درس تے جلسے تے دین دیاں محفلاں تے نشستاں تے گلاں کیوں نو سندا، اگوں آدا یار ٹائم کوئی نہیں، میرے کول ٹائم نہیں بچدا، وقت نہیں بچدا، حالانکہ سراسر جھوٹ پیا بولیندا ہے۔ اللہ دا قرآن آدا ہے وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ فرماندے ہیں کہ اے جتنا وقت اساں دیتا نا انسان نو پیدا کر کے اے دیتا لیعبدون اپنی عبادت واسطے، اے سارا عبادت دا وقت اسانو اللہ دیتا، اسی آدھے ٹائم کوئی نہیں، الٹا اساں ڈاکا ماریا دیتا اللہ اپنی عبادت واسطے، ہاں میں لا چھوڑیا اپنی مصروفیت، میں لا چھوڑیا دنیا تے، کیڑے منہ نال میں آکھاں کہ ٹائم کوئی نہیں، اور ٹائم تا سارا ہے ہی اسے واسطے، اے تا الٹا ساڈی غداری ہے تے ساڈا دھوکا ہے تے ساڈی یہ زیادتی بندی ہے کہ جڑا ٹائم اللہ سانو اپنی رضا حاصل کرن واسطے دیتا تے معرفت واسطے تے عبادت واسطے، اساں اس ٹائم نو شیطان دے راہ دیتا۔ بندی ہے زیادتی کہ نہیں بندی؟ یہ دا مطلب یہ نہیں بے سارا کچھ چھوڑ چھاڑ کے مسیطہ چاہ جاؤ، یہ دا مطلب یہ او بھی کرو لیکن اللہ دے حق مارو، اللہ دے حق نہ مارو۔ اللہ پڑھ سو دین، کوشش کرے سو اپنی اولاداں نو دین پڑھا، پورے گھر چو ایک بچہ تا دیو یار، باقی سارے تیرے کم دے، ایک تا دے دے اللہ دے نام، او بھی تہائی جڑی بے کے دعاواں منگ دی بیٹھی آئی، ربی انی نذرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم۔ اللہ جڑا میرے پیٹ وچ بچہ ہے نا حمل ہے، اپنی رحمت نال جی انہوں پتر کرے تو میں محرر کر دے ساں تیرے دین واسطے، وقف کر دے ساں بیت المقدس دی خدمت واسطے، اس نو آزاد کر دے۔ اے پچھلی امت چ حکم آ وقت انہاں واسطے حکم ہے کہ جس بچے نو دین واسطے کڈیا او دے کول وقت دنیا دا کام تسی لے، توجہ میرے دیر کرو، بڑی قیمتی گلاں یار توجہ کرو۔
وت دین دا جڑا ہو گیا وت او دے کولو دنیا دا کم نہ لے سکدے پچھلیاں شریعتاں دا حکم آ لیکن جڑے ویلے امام ابو بکر جساس رحمہ اللہ نے احکام القرآن دے اندر لکھیا کہ محرر اے پچھلیاں امتاں دے وچ آئین اج بھی او حکم باقی ہے امت محمدیہ وچ بھی محرر بنائے جا سکتے ہیں لیکن تھوڑی جہاں تبدیلیاں پیدا ہو گئیاں تے آسانیاں کر چھوڑیاں اللہ امت محمدیہ واسطے او تا جڑا دین نو دیوے نا پتر تے اپنی اولاد تے وت دنیا وچ انہوں استعمال نان کر سکدے لیکن اتھے سہولت اللہ دے چھوڑیے تو دین واسطے پڑھا تے اپنا کم کاج بھی بے شک دے کولوں کروا اپنی دکانداری بھی بے شک دے کولوں کروا ذمہ داری بھی بے شک دے کولوں کروا اپنے کم کاج بھی کروا لیکن دین واسطے جے دے چھڑے سے اللہ دی رحمت تو میں نو امید ہے اللہ کریم تینوں وہ ثواب دے سی اس بچے نو دین پڑھاون دے نتیجے دے اندر جیڑا ثواب اللہ نے عمران دی بیوی نو اس محرر دے بدلے وچ دیتا کرے سو کوشش اے منو یار گل ایک بچہ گھاری چ دیو اس نو مدرسے داخل کراؤ وہ دا مطلب اے نہیں بھی ہونے وتے کسے کھاتے دا نہیں رہا اور نہیں میرا بھائی تعلیم دا دور ہے روشنی دا دور ہے بچہ ذہین ہے حفظ کرے سی وت مدرسے ویسی اور نال نال او بھی پڑھ سی نال نال سکول بھی پڑھ سی میٹرک کر سی ایف اے کر سی بی اے کر سی ایم اے بلکہ اس تو بھی زیادہ ڈگریاں لینا چاہوے وہ پڑھے مدرسے کوئی الٹا مدرسے آج کل نال انتظام کیتے جا رہے ہیں نال سکول دی پڑھائی کرائی جا رہی ہے اس واسطے بالکل نہیں کہ وت کسے کھاتے دا نہ راسی نہیں ہر شعبے دے اندر او جا سکتا ہے ہر نوکری پا سکتا ہے ہر عہدہ لے سکتا ہے لیکن اساں عہدے واسطے تا گھلیا ہی نہیں اساں تا گھلیا اس واسطے جو آخرت تے عاقبت من ونجے رب کعبہ دی قسم پتر تیرے ہور بھی ہو سن او بھی تیرا پتر ہو سی لیکن تو آدھے نا کہ میرا مان میرا بیٹا میرا مان میرا پتر میرا مان میرا رب کعبہ دی قسم ہے او پتر تیرا کوئی نو جس نو تو دین کوئی نہیں پڑھایا پتر تیرا اوہی جنو دین پڑھایا ہی دساں کیویں انج کل تیریاں اکھاں نوٹیشن جنہاں نو دین نو پڑھایا او تو بازارو لیسن 2 کلو پتیاں تیری قبر دی اتے سٹ کے اکسن چنگا بابا نہ تو سانو کچھ پڑھایا نہ تینو اساں کچھ دے سکدے ہاں تو سانو دنیا چلایا اساں ہن کے کریے تیرے واسطے کچھ نہ کر سکدے اپنے واسطے کچھ کرن جوگے نہ تے تیرے واسطے کے کراں او اتنا فریضہ ادا کر کے جے بہوں کرے سن تو تھوڑی کل خانی کروا دے سن تیری ہے کرایت قرآن پڑھا دے سن بچیاں نو منگا کے لوکاں نو ونگار تے بلا کے قرآن پڑھے سن ایکڑا قرآن جڑا کرایت تے پڑھایا جا رہا ہے ایکڑا قرآن جڑا اس نیت تے پڑھایا جا رہا ہے جو چلو آؤ جی اتھے دیگاں پکی ہوئی ہو سن تے کھانے ہو سن تے بڑیاں موجاں ہو سن آؤ یار 2 لفظ ہی پڑھا ساں تے کھا پی بھی اساں اس دا کیڑا ثواب ہے ثواب اس دا جڑا دلوں ہو کے پتر پڑھ سی مولوی دے دل وچ تیرے پیو دے بارے کے قدر ہے او مولوی دے دل وچ تیری ماں دے بارے کے او آ سکدی ہے کوئی بھی نہیں آ سکدی جیڑی دعا تے تلاوت تیرے دلوں ہو کے نکلنی ہے پورا پنڈ اکٹھا ہو کے پڑھے او قدر نہیں ہو سکتی جیڑا تیرے دل چو ایک آیت دے نکلن دی قدر اللہ دے نزدیک آپ پڑھ آپ اللہ تے او فارغ ہو گیا پتیاں سٹ کے رسمہ نبھا کے تے جس نو تو دین پڑھایا ہے وہ آکسی بابا پریشان نہ ہو آج نمازہ میں پڑھساں تے ثواب تینوں مل سی قرآن میں پڑھساں تے ثواب تینوں مل سی دین تے قرآن میں بہ کے پڑھساں مینوں اپنے رب تو یقین ہے ہائے ہائے ہر کسی نو ماں باپ نال محبت ہوندی ہے نا مینوں یقین ہے اگرچہ میرے ماں باپ دنیا تو نہیں گئے آج 21 سال ہو گئے ماں باپ دی جدائیاں برداشت کر دیا بچپنے چی اللہ تعالیٰ دے فیصلے غالب ہو گئے لیکن اللہ نے اپنی رحمت کی تے قرآن پڑھیا تے اللہ نے پڑھایا تے اس پاسے لایا تو اڈا کے خیال ہے ہن جڑا میں بے کے دل دے درد نال قرآن پڑھ کے تانوں بیٹھا سمجھے نا رب کعبہ دی قسم اس قرآن دے پڑھن دے نتیجے چ میرے ماں پیو دے درجے اللہ جنت چ بلند کر چھوڑنے مل سی ثواب انہاں کے نہ مل سی
تے انہیں اپنا بھی کو بناؤ کھاتا پیچھے پڑھنی کسے فاتحہ ہی کوئی نہیں جنہاں نو انجینئر بھرتی کرائی کھلوتا تے جنہاں نو اچھے اچھے عہدے سارے ہی کو جائے نہیں ہوندے اکثریت دی گل کر رہے ہیں نظام جو انہیں چل رہا ہے انہاں کچھ نہ کرنا رسمہ نبھاونیاں نہیں او توں پیچھے آتا ہے دعاواں تے اے کم قبراں بھی لوگ بھول ویندے نہیں اپنے ماں پیو دیاں اس واسطے کم آونا ہی تا وہ کم آونا ہی جڑا اپنے ہتھیں اپنا بوٹا لا کے بیٹھ اے تیرا اصل پتر ہے کہ جتنے تک جیندہ راسی جیڑا عمل کرے سی ثواب تیرے کھاتے ہائے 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 برل میں تنوں اے دو گلہ سمجھا دیتی ہاں اگے چل دیاں ذرا ساڑا سفر لمبا ہے یہ درمیان چو ایک گل لائی کہ وہ نابینا آ گیا دین دی قدر تے تڑپ دل چ لے کے تے اساں اکھیں ماشاءاللہ ٹھیک ٹھاک ہاں اللہ تعالیٰ سب کچھ دیتا بھی ہے لیکن دین علیہ پاسے اساں بہرحال آ گیا عبداللہ بن ام مکتوم اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم دے دربار تے کیا دے آکے علمنی یا رسول اللہ مما علمک اللہ جڑا تانوں اللہ نے قرآن سکھایا ہے او دے وچوں کچھ حصہ میرے نال بھی ونڈو اللہ دے نبی جی کچھ مینوں بھی مسائل سکھاؤ کچھ مینوں بھی آکام سکھاؤ کچھ مینوں بھی قرآن سکھاؤ کچھ مینوں بھی ایمان سکھاؤ کچھ میرے نال بھی دین دی اور مذاکرہ کرو مسئلے سمجھاؤ میری گل بات سنو میرے اعتراضاں دے جواب دیو سوالاں دے جواب دیو یعنی میری دینی تربیت کرو اللہ دے نبی جی بڑی اہم مجلس دے اندر اسلے بیٹھے آن اللہ اکبر کبیرہ تے انہاں دا مطالبہ بھی یوا آمن والے آندہ جتنے تائیں تیرے یار تیرے کول باسن اتنے تک میں تینوں کدی بھی اللہ اللہ تیری گل نہیں سننی بہرحال اللہ دے نبی انہاں دے اس مطالبے نو تا منیا کوئی نہیں آج انہیں کسے موقع اتے او ہتھی آگئے اللہ دے نبی جی دے کول لیکن اللہ دے نبی دے دل چ گل تا انہاں دی آئی کہ ظالم اس دے اتے اعتراض کرے سن جو اسی سردار تے ایک نبینا ساڑے کول کے میں بہ گیا اسی اچھے تے ایک پھٹے پرانے کپڑے آلہ ساڑے کول کے میں آ گیا اسی سردار تے چودری تے ایک غریب بندہ ساڑے کول کے میں آ گیا اس موقع دے اتے ہونا جس ویلے اللہ دے نبی جی ویکھیا اس بندے نو آندیاں اللہ دا قرآن آدھا بس و تولا ان جاءہ الاعمى اور نبینا جڑے ویلے آیا اللہ کریم فرمان دے میرے پیغمبر نے اپنا منہ پھیر لیا دے کولو وتولا تے اپنے متھے اتے وٹ پائے یعنی تیوری چڑھائی اللہ دے نبی جی تھوڑا جہا ناگواری دا اظہار کیوں کیتا آمد دساں کیوں کیتا اس واسطے ناگواری دا اظہار کیتا او یار تو تا میرا اپنا ہے اگے پیچھے بھی پوچھ سکنا ہے تیرے واسطے تا کوئی مسئلہ کوئی نہیں لیکن اے تا او بیٹھن جڑے منیا کوئی نہیں نا بلکہ ہن میری دعوت تے تبلیغ دے نتیجے دے اندر متا انہاں نو ایمان مل ونجے اے گلا سوچ کے تے خالص تے سچی تے سچی نیت لے کے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وسلم او تھوڑی جئی ناگواری دا اظہار کیتا کہ اے وچوں کدوں آ گیا یعنی اس نو تا اس موقع اتے نہیں آونا چاہیدا لیکن او بھی مجبور تے معذور جو نابینا ویکھدا نہیں گل سمجھیں دے پہ ہو کہ آواز دے چسکے تے صرف پہ ہاتھ کھڑا کرو جڑے سمجھیں دے پہ ہو سیانی ہو گئی ہے عوام ہن مولوی پوری گل کر لوے تے پیچھے ہاتھ چاہن دے اگے تا ہن شروع تو چاہ دین دیاں لیکن ہن پتہ نہیں اگو مولوی وٹ دے بن بہرحال سمجھیں دے پین ماشاءاللہ توجہ کرو اے تھوڑا جہا دل چ اللہ دے نبی جی دے اجے آیا ہی ہے چونکہ اے بندہ اللہ دے دربار چ مقبول ہے اور ایمان اللہ مقبول ہوندا کہ نہیں ہوندا وہ تو ہوئے میرے نبی دا شاگرد اور میرے نبی دے شاگرد مقبول ہیں کہ نہیں یہ بھی بڑا رولا پیا وجانا آج کل اے جڑا موبائل ہے نا اگے ہر شے لکی چھپی ہوئی آئی ہن تا اندر دا گند نکل کے لوکاں دا آ گیا نا سامنے ہن نوجوان ساڑے سن دین فیس بک تے مختلف لوگاں دے کلپ
اعتراضات فلانے ہنج کر چھوڑیا فلانے ہنج کر چھوڑیا اے چنگے نہ ہیں اے اندروں سچے نہ ہیں اے سچے نہ ہیں اے کھرے نہ ہیں انہاں دے وچ دشمنیاں ہیں آپس وچ بغض ہیں آپس وچ لڑائیاں ہیں انہاں دیاں معاذ اللہ تاریخ پڑھ کے بک کے لوگ صحابہ دے متعلق نوجواناں دے ایمان نو خراب کر رہے ہیں جبکہ اللہ فرماتے ہیں اولائکا او میرا پیغمبر اے تیری جڑی جماعت ہے نا ابو بکر صدیق جس دا سردار ہے اس جماعت دے اول تو لے کے آخر تک الف تو لے کے یہ تک ابو بکر تو لے کے آخری صحابی ادنا صحابی تک اے جتنے بھی ہیں پہلے ہومن یا پچھے ہومن شہری ہومن یا دیہاتی ہومن عالم فقی مجتہد ہومن یا عامی بندے ہومن اللہ فرماندا ہے اولائکا اے جیڑا تیری صحبت وچ آ گیا ہم المومنون حقا اس دے ایمان دے اوتے مہر میں آپ اللہ لا چھوڑا اس واسطے صحابہ دے بارے اپنے دل وچ کوئی کھوٹ نہیں رکھنی صحابہ تا ساڈی جان ہے صحابہ تو بغیر میرا دین مکمل صحابہ تو بغیر میں کسے کھاتے دئی نہ سب کچھ نبوت تک پہنچیا جبرائیل نبوت تے لے کے آیا قرآن آیا تے نبوت تے آیا نماز اتری تے نبوت تے آئی زکاة دا حکم آیا تے نبی کول آیا حج دا حکم آیا تے نبی کول آیا پوری شریعت دا ایک حکم پورا دین تے پوری شریعت میرے نبی کول آئی وقت میرے نبی تو لے کے امت تک پہنچاون والے صحابہ ہیں آج دشمن چاندہ ہی ہوئے کہ درمیانہ پل تروڑ دیتا ونجے تاکہ اس امت دا نبوت تو رابطہ ختم ہو جاوے جلے نبوت تو رابطہ کٹ ویسی اس لئے ساڑی مرضی ہو سی جوے مرضی لوگوں سمجھائیے اللہ اکبر کبیرہ صحابہ دا دفاع اس واسطے ضروری ہے کہ اگر اے پل درمیان چ لگا رہے تا دین باقی رند ہے اگر اس پل نو تروڑ دیتا جائے فتوے لا کے جھوٹ بک کے تاریخ پڑھ کے اور نفاق دے فتوے لا کے اور دشمنیاں جتا کے اگر اس پل نو تروڑ دے سو تے انہاں دے تو اعتماد اٹھا دے سو وقت اس دا مطلب اے ہویا نبوت اس پاسے امت اس پاسے درمیان چو واسطہ ترٹ ویسی اس امت نے تباہی دے گھاٹ اتر وینے اس امت دی دنیا آخرت دی خیریتی سے وچے کہ نبوت دے نال رلن واسطے اس پل دے اتے چڑھے تے اے پل صحابہ والا جتنے تک صحابہ کرام دی عزت دل چ نہ ہو سی اتنے تک کدی بندہ ایماندار رہ نہیں سکتا جوں اے اعتماد اٹھسیں اے درمیانے واسطے چوں ایمان ختم کئی شہوت نہیں بچنی ساڑے کول اللہ اگے ہن ذرا سنو اللہ دی زبان وچ سنو شان صحابہ عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى عظمت صحابہ مقام صحابہ سیرت صحابہ عظمت محمد مصطفیٰ نعرہ تکبیر اللہ نے قرآن اتار چھوڑے حضور اس دے آمن تے تھوڑی جی ناگواری دا اظہار کیتا نا بھئی یہ تا اگے پیچھے بھی سن اس دا دل تا میں چمکا چھوڑیا ایمان اس نے قبول کر اے اگے پیچھے کے دیں آ ونجیا تے تاویں مسئلہ حل ہو ونجیا اس دا لیکن اتھے اچانک آ گیا تے او ڈسٹرب ہو گیا سارا معاملہ اللہ کریم فوری طور تے قرآن نازل کر کے اپنے نبی دے اتے عتاب کیتا
اپنے نبی دے اتے تنبیہ کیتی تے اللہ کریم فرماندے نا عبس وتولی ان جاءہ الاعمی۔ او میرے پیغمبر اے جڑا تساں اپنا منہ پھیریا تے تیوری چڑھائی اس وجہ تو کہ تواڈے کول ایک نبی نہ آ گیا محبوبم او میرا سونا تے جگ کولوں سونا او ساری کائنات کولوں سونا اے تساں جڑا عمل کیتا ہے تے جڑا کم کیتا ہے مینوں وی اے پسند نہیں آیا اگر تساں اللہ اکبر کبیرہ جڑا اس نو پیچھے ہٹایا تے اس نو تے ناگواری دا اظہار کیتا وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکرى اگر تسی ناگواری دا اظہار نہ کر دے تو میں اللہ اس دے دل دی گواہیاں پہ دینا یہ تا اپنے دل نو پاک کرن واسطے آیا لیکن جڑے تواڈے سامنے بیٹھن اگرچہ قابلیت والن اگرچہ مال والن اگرچہ متاع والن اگرچہ سونے چاندی والن اگرچہ زمینہ تے جاگیراں والن لیکن قابلیت ہے مگر مقبولیت انہاں دی میرے دربار وچ کوئی نہیں اس واسطے انہاں دی قابلیت دا کوئی فائدہ کوئی نہیں اس واسطے میرے پیغمبر اما من استغنا فانت له تصدى وما عليك الا يزكى او منن تا انہاں دی مرضی جے نہ منن تا مینوں انہاں دی لوڑ کوئی نہیں او جے نہ آمن تا میں اللہ انہاں نوں لے آونا کوئی نہیں چاہندا او جے نہ منن تا میں اللہ انہاں نوں منواونا کوئی نہیں چاہندا او جے نہ تواڈے والوں ویکھن تا میں اللہ وکھاونا کوئی نہیں چاہندا او جے قرآن نہ پڑھن تا میں اللہ پڑھاونا کوئی نہیں چاہندا میری نظریں چنان دی حیثیت ایک ذرے دے برابر بھی کوئی نہیں میری نظریں چنان دا مقام ایک ذرے دے برابر بھی کوئی نہیں لیکن جڑا اے نبی نہ پھٹے پرانے کپڑے والا ہے اے اتنا اونچا ہے کہ آج اللہ دے نبی اس نو ویکھ کے جے اپنے متھے اتے وٹ چا پائیں تا میں اللہ بھی حرکت چاہ گیا میں جبرائیل نو گھل کے قرآن نازل کر کے اپنے نبی دی اتے اتاب چا کیتا ایوت عبداللہ بن ام مکتوم بعد سے جڑے ویلے میرے نبی دی مجلس چاندہ ہوندا اللہ دے نبی اٹھ کے دا استقبال کریں دے ہوندے آن تے اللہ دے نبی فرمان دے ہوندے آن مرحبا بمن آتبنی فیہ ربی او مرحبا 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 او جی آیا نو اللہ دے نبی جی واتس تو پیچھے اٹھ کے او دا استقبال کریں دے ہوندے آن تے فرمان دے ہوندے آن او دنیا والو تانوں کے پتا اے او عبداللہ بن ام مکتوم نبی نہ صحابی ہے جس نبی نے دی وجہ تو اللہ کریم نے محمد الرسول اللہ نو بھی تنبیہ فرما ایدو میرے طرح کیا ہے اندازہ گل دی طرح گہرائی تے اپڑو ایدو کھلا ہے محمد الرسول اللہ چن پوری کائنات دا ایدو کھلا ایک نبی نہ انہاں دوواں دی آپس وچ اون نسبت تولی ونجے کوئی بندی ہے نسبت انہاں دی ہائے ہائے کوئی شے اگرچہ صحابہ دا مقام اچا لیکن وہ ساڑے واسطے نا حضور دے نسبت تا او تولیا ونجے تا کوئی شے او حضور دے مقابلے تا پوری کائنات دوے پلڑے چا ونجے ساریاں زمینہ تے سارے آسمان سارے انبیاء تے سارے اولیاء سارے اتقیاء تے سارے اصفیاء سارے چھوٹے تے سارے بڑے سارے اگلے تے سارے پچھلے سارے مجاہد تے سارے غازی سارے نمازی تے سارے حاجی سارے پرہیزگار سارے شبدندہ دار سارے تہجد گزار ایک پاسے او ونجن دوے پاسے کلا آمنہ دا لال کھلو ونجے رب کعبہ دی قسمیں ساری کائنات والا پلڑا اٹھ جائے گا محمد والا پلڑا جھک جائے گا آپس سے چینہ دی کوئی نسبت نہیں لیکن اندازہ لگاؤ مقام صحابہ اندازہ لگاؤ شان صحابہ تے اندازہ لگاؤ ایمان دی قدر دا اجنو اسی عام سمجھنے آتے آدھیاں کوئی نہیں خیری صلی اللہ جی ادھے بھی لگے گی اسے تو کیڑا ہے مڑ سارے اپنے تے جناب اے تفریق نہیں ہونی چاہی دی تے سارے دی گل سننی چاہی دی تے ہر کسی در وینا چاہی دی تے محبت دے پیغام دیونے چاہی دی بھامے ایمان دے پلے کچھ نہ روے ہے اس دا نا دین ہے اس دا نا دین نہیں اللہ او مسلمان سنو ویکھنا چاہتا ہے کہ ساڑے سامنے ماں پیو
پیو آوے اسا چھوڑ دے ویے اسا کائنات دی ہر چیز دی قربانی دے ویے لیکن ایمان چ ڈھلے نہ ہوئیے ایمان چ سستی میرے اللہ نو کدی برداشت نہیں ہوئی اکھے اے بھی ٹھیک ہے تے او بھی ٹھیک اے دا مطلب تو یا توحید بھی ٹھیک ہے تے شرک بھی ٹھیک اے دا یوں مطلب سنت بھی ٹھیک ہے تے بدعت بھی ٹھیک آدھے آنا اے بھی ٹھیک ہے تے او بھی نہیں ٹھیک اوے جڑا توحید و سنت دا پابند ہے تے جڑا توحید و سنت دا پابند نہیں چاہے او میرا باپ کیوں نہ ہوئے اس نو میں کدی ٹھیک آکھ سکدا او بڑے ہوئے غیرت پیدا کر ابراہیم خلیل اللہ تا اپنا گھر چھوڑ دیتا اسے ایمان پیچھے پیو پیچھو بلندہ رہا لیکن فرمایا نہیں سلام بس جو ہونا ہو گیا اے میرا باپ جے تو میرے اللہ دے اتے ایمان نو لے آندا جے تو ایمان دا جانو نو بندا تا ابراہیم تیرا بھی جانو اللہ واللہ اللہ کرے سو یہ چیز دل وچ پیدا کرے سو پکے سچے سچے غیرت مند مسلمان ڈھلے نہ بنے کدی ادھے تے کدی ادھے اے بھی ٹھیک او بھی ٹھیک یہ غلط فلسفہ اللہ واللہ اللہ واللہ اللہ واللہ اے وے جی قابلیت والا انجام جہنم نکلے ہے تے قبولیت والے دے بارے اللہ دے نبی دے متھے اتے وٹ بھی پین تے اللہ نو بھی برداشت قرآن آ گیا آیتاں اتر گئی ہن آخری سوال دا جواب میں دیونا انہیں 5 منٹ وقت مہمان امید تشریف لے آسن جو اے قبولیت ملدی کیویں یہ تو میں ہون تائیں فضائل پڑھ کے سنائے بھئی یہ قبولیت ہے ایو ہی ساری چیز ہے اسے نجات ہے تے قابلیت ہے کچھ نہیں تے اصل قبولی او سوال ہونے وے بے تو تے میں قابلیت اللہ دے دربار وچ بنائیے کیویں طریقہ بھی تے دساں چا بھائی صاحب ہے کوئی وچ گنجائش دا 1 منٹ دی اچھا اللہ قرآن کریم وچ قبولیت لین دا بھی طریقہ دس چھوڑیا اے 6واں سپارہ وہ آدم علیہ السلام دے 2 بیٹیاں دا قصہ اللہ نے بیان کیتا حابیل تے قابیل دا ایک دی قربانی قبول ہو گئی تے دوے دی قبول او جدی نہیں قبول ہوئی نا وہ جھگڑن لگ گیا ہے میری کیوں نہیں قبول ہوئی تے اس لئے اللہ لوں کے جواب آیا اس نو بے تیری قبول کیوں نہیں ہوئی اللہ انہوں وجہ دسی آئی بے تیری قبول کیوں نہیں ہوئی وہ وجہ اللہ فرمایا قال انما يتقبل الله من المتقين قبول اس دی کرے نا جیڑا متقی ہوندا ہے اے گوری نے اللہ دی دربار اس مقبولیت پاون دا قبول اس دی کرے نا جیڑا کہ ہوندا ہے بولو چاہ انج دا جواب نہیں چاہیے دا میں نے ہاتھ بلند کر کے آکھو کہ ہوئے متقی یہ بھی ہن عربی دا لفظ ہے میرے بھائیوں نو سمجھ کوئی نہیں لگی ساڑی اردو وچ دا لفظ دا ترجمہ کریں دن پرہیزگار لیکن یہ بھی فارسی دا لفظ ہے پرہیزگار لیکن چونکہ وہ اردو وچ بولیا ویندا اس واسطے کچھ نہ کچھ مفہوم تا سمجھ آ گیا اس مطلب اس تو یہ ہوندا ہے پرہیزگار تو جیڑا بچ ونجے ڈاکٹر کو ویندے دوائی تے نال پرہیز ضروری ہے نا بلکہ آدن پرہیز علاج سے بھی بہتر تے اللہ دے دربار وچ مقبولیت لین واسطے کیڑی پرہیز کرنی ہے گر دسیا نا کہ او مقبول ہے جڑا پرہیزگار ہے وہ تو پرہیز کیڑی شے تو کرنی ہے ڈاکٹر تے دسیندا فلانی شے نو کھاونی فلانی دے نیڑے نہیں بیٹھنا ایتھے اللہ دے دربار وچ جے رتبہ پاونا ہے تب کیڑی شے تو بچنا ہے اللہ دسنا اللہ جی اے تقوی دی پرہیز کیڑی ہے تقوی دی پرہیز کیڑی ہے اللہ کریم فرمان دین لا تدعو من دون اللہ ما لا ينفعک ما لا ينفعك ولا يضرك
فَإِن فَعَلْتَ فَإِنَّكَ إِذًا مِّنَ الظَّالِمِينَ۔ اللہ کریم فرماندے تقوی دی پرہیز وے، لا تدع من دون اللہ۔ جڑے ویلے کسے مصیبت تے تکلیف، کسے غم تے کسے دکھ، کسے رنج تے کسے علم دے اندر پھسیا کھلوتا ہوئے تے اس ویلے ساری دنیا دے دروازے بند نظر آویں، کسے بیماری دے اندر پھس گیا ہے تے شفا نہیں ملدی، اولادی بے اولادی والی مرض ہے تے اولاد نہیں ملدی، یا انیار تیرے نال کوئی معاملہ ہے تے نکلن دی راہ نہیں ملدی، اللہ کریم فرماندے اس موقع اتے پرہیز کرنی آئی، لا تدعو من دون اللہ۔ چاہے دنیا دے جڑے معاملے تیرے نال بن ونجنو بندہ، تو میرے دربار تو اپنی آس تے امید نہیں تروڑنی، تے انہاں دے کولوں ونج کے پکاراں کوئی نہیں کرنیاں جڑے تیرے نفع نقصان دے مالک کوئی نہیں۔ یعنی اللہ تو سوا کسی اور دی پکار جیویں ہوویں بے شک کسنا تک کس ونج، لیکن لا تشرک باللہ، لا تشرک باللہ، شرک تو پرہیز کرنی ہے، جے میرے دربار وچ مقبولیت لینی ہے تو شرک تو پرہیز کرنی ہے۔ شرک کیویں آندا ہے انسان دی زندگی جدوں میرے دلوں توجہ کریا ویکھیا ہے، اے کتنی انگلیاں جی وت ویکھ لو ایک باری تسلی نے، یہ شرک دی سیڑھی ہے، یہ 4 انگلیاں کیویں شرک دی کیویں آندا ہے شرک؟ پہلے شیطان عقیدہ دل وچ پیندا ہے، جو اے من جو اللہ بھی ہر جا تو ویکھن والا تے اے نبی ولی پیر فقیر بھی ہر چیز دا علم رکھن والے۔ اسی انہوں سمجھنے جو ایسا نبیاں دی شان بیان کیتی ہے، انہیں شان پوری نہیں ہوندی جتنے تک یہ نہ آکھیں نبی ذرے ذرے کا علم رکھتا ہے، ولیوں کو ایک ایک چیز کا، اور لوگ اپنے دنوں شان بیٹھے، لیکن شان دے معیار اے تیرے میرے بنائے ہوئے ہیں، اللہ دے شان دے معیار ہو رہے ہیں۔ اللہ دے شان دے معیار پتہ کہ اللہ لکیراں چھک چھوڑیاں تے درجے لا دیتے ہیں، اے درجہ تھلواں، اے اس تو اتے، اے اس تو اتے، اے اس تے اتے، اے عام مومناں دا، اے شہیداں دا، اے صدیقاں دا، اے نبیاں دا تے اے خدا دا، اے دے وچ لکیراں تے حدن اس تو اتا نکل سے تے شرک ہو ویسی، اللہ اتے نکل سے تے شرک ہو ویسی، تلے آسے تے کفر ہو ویسی۔ حداں دے وچ رانا دین ہے، حداں تو حداں ہن کیڑیاں نا؟ حد اللہ اعلیٰ چھوڑی، قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ۔ اے میرے نبی جی اعلان کر دیو، اپنی مٹھی تے سچی تے سچی زبان چوں اعلان کر دیو، لا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ۔ اللہ تو سوا کائنات دے ذرے ذرے دا علم بھی کوئی نہیں رکھدا، نبی ولی صرف اتنا پتہ لگدا ہے جتنا اللہ دس دیندا ہے، جی اللہ کریم نہ دسے تا نبیاں ولیاں نو بھی پتہ، اچھا بولو پتہ۔ کسے پرسید از گم کردہ فرزند، کہ روشن کو ہر پیرے خرد مند، زِ مصرش بوئے پیراہن شمیدی، چرا در چاہے کنعانش ندیدی۔ یعقوب علیہ السلام کو کسے پوچھنے والے پوچھیا، حضرت جی او جلے یوسف نو نہ کھوئی سٹیا توڑے باقی پترا، 3 میل دے فاصلے تے پیا تو پتہ کوئی نہیں لگیا بے یوسف کدے گیا ہے۔ آج 40 سال بعد سینکڑے میل تو او دا کرتا ٹریا ہے تے تسی ایتھے بہ کے آدے بیٹھو، آج مینوں لگدا ہے میرا یوسف مینوں، اے تانوں پتہ کیویں لگ گیا؟ اتھے نیڑے پتہ نہیں لگیا، اتنے سالاں بعد دوروں پتہ کیویں لگ گیا؟ ذرا سنیا ہے۔ کسے پرسید از گم کردہ فرزند، کہ اے روشن گوہر پیرے خرد مند، ز مصرش بوئے پیراہن شمیدی،
چرادر چاہے کنانش ندیدی بگفتہ والے ماں بر کے جہانس دمے پیدا و دیگر دم نہانس. حضرت تشریف لے آ چکے ہیں. حضرت دا حکم ہے کہ گل پوری کرو، بلکہ نصیحت ہے کہ ادھوری نہیں چھوڑنی چاہیے. میں مختصر صرف 5 منٹ گل ختم کر دوں. میں تو آخیا آئی بھائی انگلیاں کتنی ہیں نا، اے شرک دی سیڑھی ہے. یہ اجے تک پہلے نقطے تے ودیا سے پہلے شیطان دل وچ کے پیندا ہے کہ اللہ تو سوا وی غیب دا علم انبیاء اولیاء جان. اس دوتے گل پیا کردام کہ اتنا قدر پتا ہوندا ہے انبیاء نو جتنا اللہ دسے، تے جتھے اللہ دروازے بند کر چھوڑے اتھے نبیاں نو بھی غیب دا علم. کسے پرسید از گم کردہ فرزند کہ اے روشن گوہر پیر خردمند ز مصرش بوئے پیراہن شمیدی چرادر چائے کنانش ندیدی بگفتہ والے ماں بر کے جہانس دمے پیدا و دیگر دم نہانس. اس ویلے یعقوب علیہ السلام فرمایا او پوچھن والے ساڑی مثال بالکل انجے میں جویں اندھیری رات بجلی چمکے بجلی چمکے تے ہاتھ وچ کچھ روشنی نظر آندی ہے اور بندو ونجے ہاتھ سجائی نہیں دیندا. چمکے رستہ نظر آندا ہے، بند ہو ونجے اندھیرا ہو ویندا ہے. فرمایا ساڑے نبیاں دی حالت بھی انجے ہوندی ہے. گہے برطارہ میں آلہ نشینوں گہے پر پشت پائے خود نبینم. جڑے ویلے اللہ دی وحی دی بجلی چمکے اس ویلے اسی فرش تے بے کے عرش دیاں خبراں دیندے ہاں، تے جڑے ویلے وحی دی بجلی چمکنا بند ہو ونجے سانو اپنے پیر دے اتے پئی ہوئی چیز دا بھی پتہ کوئی نہیں. وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء. لوگ اس آیت نو پڑھ کے رٹ لیندن انبیاء اولیاء انبیاء دے علم غیب نو ثابت کرن واسطے. بہرحال میں گزارش کر رہا شیطان پہلے اے نظریہ دیویندا ہے کہ اے من کے اللہ تو سوا جڑے نبی ولی پیر فقیر چھوٹے بڑے زندے مردے اے بھی تیرے حالات نو جان لیندن. نمبر 2 وقت اے عقیدہ سکھاون تو بعد شیطان دوے درجے دے اتے پا دیندا ہے بندے نو، یعنی اے بھی من کے اے جنہاں دے کول علم ہے انہاں دے کول قدرت تے طاقت تے اختیار بھی موجود ہے، اے جو چاہن کر سکدے ہیں. حالانکہ اللہ کریم فرماندا ہے اے صفت تا میری ہے، میرے بغیر کوئی کچھ کر نہیں سکدا. میں جڑا کچھ چاہواں تے او چیز نو تکمیل تک پہنچا دینا، جے میں نہ چاہواں تے کوئی کچھ نہیں ہو سکدا. پتہ بھی اتنے تک کائنات وچ حل نہیں سکدا جتنے تک میری چاہت نہ ہوئے. اتھے تا سارا کچھ ادھوں لیا جا رہا نا بائی پاس تو ہے نا. اللہ دے در تو نا امید کر کے لوگ تے دوے در کھول کے بہ گئے، دکانداریاں اپنی کھول کے بہ گئے. اللہ اللہ. اس واسطے اے بھی شرک دا دعا درجہ ہے، یعنی بندہ اے من منجے
کہ اللہ تو سوا انہاں دے کول بھی اختیار ہیں، اے بھی کھوٹیاں قسمتاں کھریاں کر دے من والے. اج میں لوگ دن حضرت علی اجویری داتا یعنی سب کچھ دیون دی طاقت رکھ دین. پیر سیال لج پال یعنی وہ لجاں پالن دیاں طاقتاں رکھ دے. حضرت شیخ عبدالقادر جیلانی غوث العظم یعنی وہ میری فریاد تے پکار نو سن لیندن. جبکہ اللہ دا قرآن آدھا ہے امن یجیب المضطر اذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الارض الہ مع اللہ. او کون ہے جڑا مضطر تے لاچار تے مجبور دیاں پکاراں نو سن لیندا ہے، سنن تو بعد جان لیندا ہے، جانن تو بعد اس دا مسئلہ حل کر دیندا ہے. اگر وہ بیمار ہے تو شفا دے دیندا ہے، اگر وہ پھسے ہویا ہے تے حاجت پوری کر دیندا ہے، اگر وہ قید وچ تے رہائیاں دے دیندا ہے. اللہ فرماندے نے الہ مع اللہ، اے صفت تا کلے اللہ دی. اے دو مین پوائنٹ، اللہ تو سوا باقیاں دا علم مننا، علم غیب، تے اللہ تو سوا باقیاں دے کول اختیار مننا. اے دو اصل پوائنٹ ان شرک دے اتے پہنچن دے. اس واسطے ایتھے محنت کر، اے نعرہ لا کائنات دے ذرے ذرے دا علم رکھن والا کلا نہیں. ہاتھ چاہو ذرا، ہاتھ چاہو. کائنات دے ذرے ذرے دا اختیار رکھن والا کلا تے کائنات دے ذرے ذرے دا علم رکھن والا بھی کلا. اے دو جلے سیڑھیاں چڑھا لیندا ہے نا تے بہت وہ تو رستہ تو آسان ہو گیا. ہون آدھا جلے او دے کول علم بھی ہے، او تیری گل جاندا بھی، انہوں پتہ بھی ہے کہ توں کیڑے حال چیں. او نبی ولی پیر فقیر صاحب جو بھی ہوئے او جاندا ہے تیرے حالات نو. نمبر دو اگلی طاقت بھی اس کے جانن تو بعد تیری مصیبت دور کرے، تیری پریشانی ختم کرے، تیری بیماری ختم کرے. اس واسطے ہن انج کر، ہن اونوں پکار یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ. حضرت اس دوتے تفصیلی گفتگو کرے سن انشاءاللہ، کیونکہ یہ تو میدان ہے نا ساڑا. اللہ اللہ. بہرحال اے وقت پکار تے لا دیندہ غائبانہ پکار، اتھوں پکار ایچوں ایوئی تا عبادت وقت او عبادت تے لگا دیندہ. اے یعنی ترتیب نال اے عقیدے اصل دو بنیاد بن دین. اس واسطے پہرا دے اس دیوتے اور موحد نوجوان انہاں عقیدیاں تے پہرا دے. آج انہاں عقیدیاں نو گستاخی سمجھا ویندا ہے. اور پیچھے نا یہ قید آباد اس واقع ہویا بینک منیجر دے قتل دا، اس دا کے قصور آئی؟ اس ایو آکھیا کہ نبی ولی غیب نہیں جان دے. او آیا تیش چس فیر کر دی سو ہے تو نبی دا گستاخ، تو آکھیا کہ نبی غیب نہیں جان دے. یعنی لوگ اس نو سمجھن لگ گئے کہ اے نبی دی شان ہے، حالانکہ شان نبی دی نہیں، اے شان میرے کلے اللہ دیئے. ہر جگہ تو ذرے ذرے دا علم رکھن والا کلا اللہ، تے پوری کائنات دا اختیار رکھن والا بھی کلا. اے جلے عقیدہ آندہ ہے تے اے پرہیز بندہ کردہ ہے نا شرک کو لوں مل دیئے مقبولیت. جلے قابلیت نال رل دیئے مقبولیت تے دنیا چ بھی بیڑا پار تے آخرت چ بھی بیڑا پار. وآخر دعوانا الحمدللہ.